السلام علیکم ناظرین، ناظرین ایفیٹ 480 ایت کدو کردہ ودا تے جی ہے تے ویکھیا خوب ان دی ہیلپ کرن واسطے جناب آیا 436 دا کیا کرنا ناظرین ہڑا جوندے پین ویسے نکل گیا ہونا کیا کرنا ناظرین ہے جی دوا ٹریکٹر آ گیا ایم ایف 375 چیک کر لو ناظری چیک کر لو ناظرین چیک کر لو ناظرین فائنلی ناظرین یہ کامیاب ہوئے